سیدہ دے اکبر من زندگی دی آخری اذان سنا اکبر نے پیو دے قدمہ تے ہاتھ لائے سا وین کر کے آدھے تڑیاں بھیڑی کو آسان سڑاوا تے میری بھیڑ مدینے رہ گیا تو سا حکم دیتا وچ محمل دے چوپ کر کے سورا جڑے ماتمی بیٹھے او کچھ مٹی کٹھی وہ کر کے بابا میرے قدام میں چوندی رہ گئی جدا ٹرن لگا میں کانڈ کر کے پچھوں ویر سڑوں گی آدھی اکبر پلو بھیڑ دا حق بن گئی مرحبا الحمدللہ نوکرہ میں 1000 دفعہ کھاں جیڑا بندہ تھک گیا ہے اس بندے نال میری گل نہیں ہے جتنے ماتمی بیٹھے ہو وین کر کے آدھو او کچھ مٹی کٹھی وہ کر کے بابا میرے قدام میں چوندی رہ گئی جدا ٹرن لگا میں کانڈ کر کے پچھو ویر سڑوں گی آدھی اکبر پلو بھیڑ دا حق برد الحمدللہ الحمدللہ اذان دا وقت قریب ہے بی بی میں نو طاقت دے میں وین کر لوا رومن والے عزداروں وہندے دریا دی مانتے حسین دے مسلان دے اکبر وہندے دریا دی مانتے مٹی دے نال تیمم کیتے رومن والے عزداروں علی اکبر گلدستے اذان تے آیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر